شاہد عباسی صاحب حج تو تشریف لے آئے اور شکیل صاحب دی خصوصی دعوت تے اج دی اس محفل چ وی تشریف لے آئے ماشاءاللہ انہوں نے ایک مینو فرمائش کہی ہے اور وہ موقع بھی ہے وہ دے دو شعر ہاں جدی چمک تو جہان چمکے حسین اس روشنی دا نائے جدی چمک تو جہاں مولا حسین دے نام تے اچھو کے کہہ جو جدی چمک تو جہاں چمکے حسین اس روشنی دا نائے حسین اس روشنی دا نائے جدی چمک تو جہان چمکے حسین اس روشنی دا نائے حسین اس روشنی دا نائے اور دنیا دے بڑے تو بڑا سخی سخاوتاں جس تو خیر منگن سخاوتاں جس تو خیر منگن حسین ایسے سخی دا نائے حسین ایسے سخی دا نائے مولا حسین دا نام دونوں ہاتھ چھوکے حسین مولا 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 جی چمک تو جہان چمکے حسین اس روشنی دا نائے حسین اس روشنی دا نائے سیدزادے بھی بیٹھے نے میاں صاحب بھی تشریف فرما نے سو گلاں دی میں ایک گل کرن لگا کہ نشان دنیا تو مٹ گیا ہے او یزید صدیاں دا مر گیا ہے نشان دنیا تو مٹ گیا ہے نشان دنیا تو مٹ گیا ہے یزید صدیاں دا مر گیا ہے یزید صدیاں دا مر گیا ہاں یزید صدیاں دا مر گیا ہے حسین دانا تے اج وی زندہ ہے حسین دانا تے اج وی زندہ حسینیت زندہ باد حسینیت زندہ باد یزیدیت مردہ باد یزیدیت مردہ باد حسین دانا تے اج وی زندہ ہے حسین دانا اج بھی زندہ ہے حسین خود زندگی دا نائے حسین خود زندگی دا نائے جتی چمک تو جہان چمکے حسین اس روشنی دا نائے حسین اس روشنی دا نائے میں پوچھے آ کربل تو دین کی ہے میں پوچھے کربل تو دین کی ہے تے مینوں فوراً آواز آئی تے مینوں فوراً آواز آئی سہیل فاروق دین رب دا حسین دی نوکری دا نائے حسین دی نوکری دا نائے سہیل فاروق دین رب دا حسین دی نوکری دا نائے حسین دی